ایدھر بھریاں آ رہیاں وا۔ ایدھر سائی ولاگر تہاڈی خدمت چ حاضر آ جی۔ اللہ پاک دے کرم فضل، اج دا ولاگ کردے آں شروع۔ تے تقریباً 2:30 وجے the time آ، ٹھیک آ۔ ستے پئے اٹھے آں تے پتہ لگا کہ مرحبے رایا نکلدا پیا وا۔ چلدے آں جی، تہانوں وی نکلدا وکھاؤنے رایا۔ ولاگ بہت اچھا بننے والا، چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو، لائک کر دیو۔ تے باقی چلدے آں۔ لو جی سجنو تے بیلیو، نہرے نہر موٹر سائیکل پا لیا وا، دوسرے پاسے تے سڑک بندی پئی آ جرنیلی، تے پتھر پایا، اس کر کے نہرے نہر جا رہے آں۔ لو جی سجنو تے بیلیو، پہنچ گئے آں جی مرحبے تے رایا نکلدا پیا وا، تھریشر لگی آ۔ کوئی بندے بھریاں چک کے لے کے آ رہے آ تے کوئی گالا لا رہے آ، کوئی تھیلے بھر رہے آ، ہیں۔ تے کم تاں آپاں کچھ کرنا نہیں گا، چلو تہانوں دکھا ہی دئیے۔ ایتھے ٹرنا وی پیدل بڑا مشکل آ۔ آہ ٹنڈل جیہڑے آ، ایہہ وجدے آ، کپڑے وی خراب ہوندے آ۔ لو جی، آہ ڈنڈی لبھ گئی، ڈنڈی بنی اے۔ ایتھے اک دو بندیاں دے روزے وی آ، لیکن کم کر رہے، اللہ پاک صبر دے رہیا اوہناں نوں۔ تھریشر دے لاگے آ گئے، ہن آواز گھٹ ہی آؤنی میری تہانوں۔ لو جی، آہ رایا وا جس توں سروں دا تیل نکلدا وا، ماشاءاللہ صحیح نکل رہیا۔ ہاں جی، ایدھر بھریاں آ رہیاں وا۔ ایدھر گالا لگدا پیا وا۔ 640 ٹریکٹر آ۔ ایتھے تھیلا لایا جی، دانے آ رہے آ۔ ایدھر توڑی اکٹھی ہو رہی اے۔ لو جی سجنو تے بیلیو، اسیں تے فیر واپسی دی روانگی پھڑ لئی اے گھر نوں، تے روزہ کافی لگ رہیا وا، تے نیانیاں نوں دوواں نال لے لیا اے، پہلاں دے آئے ہوئے سیگے۔ تے وا انشاءاللہ تعالیٰ رایا کڈھ کے لے آؤن گے ہور گھنٹے تیکر، تے اسیں چلدے آں گھر۔ سجنو تے بیلیو، اویس نوں ٹیوشن چھڈن جا رہے آں تے گرمی کافی زیادہ وا تے صبح ایہدا پیپر کر کے ٹیوشن جا رہیا واں۔ اج یونیورسٹی جا رہے آں اویس نوں چھڈن واسطے۔ لو جی، آ گئے آں ڈی جے موبائل سینٹر تے انوار کول۔ آ گئے اسیں انوار کول گھم گھم کے تے بل بجلی دے سامنے دس گئے ہیں۔ واہوا آئے لگدے لوکاں نوں بل۔ آ لو جی، کسے نوں اکٹھا ہی 12,000 آیا پیا، تھوڑے وی آئے آ۔ ٹینشن آ گئی لوکاں واسطے۔ ہور سنا فیر؟ ہور ٹھیک۔ طبیعتاں صحتاں؟ الحمدللہ۔ کم شم کداں جا رہیا؟ A1۔ ہسدا پیا ویکھ لو۔ ہسنا ہی آ فیر، ہن کی کریے؟ لو جی سجنو تے بیلیو، وضو کر لیا وا، ہن نماز عصر the time ہو گیا، نماز عصر ادا کرن جا۔ لو جی، لیٹ ہو گئے آں جماعت نالوں، جماعت کھڑی ہو گئی اے جی۔ لو جی، بلا تاخیر نماز عصر پڑھ کے میں تے چاچا بوٹا نکل آئے آں باہر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اسیں ہن چلے آں حاطے، جھٹ بہنے آں، جھٹ محفل ہوئے گی، فیر افطاری the time ہو جائے گا جی، ہیں؟ ہاں جی، ہاں جی، بالکل۔ تے چلدے آں جی ڈیرے فیر، ہیں؟ بالکل، ڈیرے چل۔ لو جی، بابا ایتھے حقے لئی اگ بالن لگا وا، بالاں نے ڈھیر لا لیا ایداں، ہیں؟ گرمی بہت آ نالے، حقہ تاں دھرنا فیر، ہیں؟ گرمی کاہدی اے؟ ہاں۔ تے اودھر بابا اشرف وی آ گیا وا۔ ہن بندے ہولی ہولی اکٹھے ہونے شروع ہو گئے آ۔ جھٹ محفل ہوئے گی، ایتھے بیٹھاں گے جھٹ، ہیں۔ ہور بابا اشرف، کی حال ای؟ چلو، بیر ماشاءاللہ جی اینڈ ہون لگا وا۔ اجے پکے پورے جیہے سی، عوام نے جھاڑ جھاڑ سارے ختم کر تے آ۔ ویکھ لو۔ ہاں، اجے کسر رہندی آ، نیانے نیں سارے کھا کھو گئے آ۔ لو جی، آہ دو بندے بیٹھے آ، ایہہ وی چاچا بوٹا تے اوہ وی چاچا بوٹا، دوواں دے نام محمد بوٹا وا۔ ویکھ لو، ہم نام بندے بیٹھے آ۔ اگے بتا دو، دو مافیا مطلب تیاری کردے آ۔ جی، نیانیاں نوں بیر لاہ کے دے رہیا بندہ، ویکھو۔ ہاں وی بیر چگنے آ۔ اچھا، سب توں پکا۔ افطاری لئی بیر اکٹھے کر رہے، ویکھ لو۔ لو جی دوستو، افطاری کرن توں بعد ماشاءاللہ جی نماز مغرب ادا کرن جا رہے آں۔ ہر بندہ روزہ افطار کر کے نماز مغرب پڑھن آ رہیا وا۔ روزہ دار واسطے دو خوشیاں ہوندیاں، اک افطار دے وقت، دوسری اپنے رب دے نال ملاقات دے وقت۔ تے جا رہے آں جی، ہر بندہ روزہ افطار کر کے تے نماز مغرب پڑھن جا رہیا وا ماشاءاللہ۔ دوستاں نوں اج دا ولاگ بہت اچھا لگا ہوئے گا۔ چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو، لائک کر دیو۔ انشاءاللہ تعالیٰ اگلے ولاگ وچ ملدے آں۔ اللہ حافظ، اللہ تہاڈا حامی ناصر ہووے۔ چلدے آں جی گھر نوں۔